آپ زیارت کر رہے ہیں خطیب اسلام کی، میں نے ان کو دعوت دینی ہے، اگر آپ اجازت دیں تو 2 منٹ آپ کے لینا چاہتا ہوں، اگر آپ اجازت دیں تو 2 منٹ آپ کے لینا چاہتا ہوں، چاہے آپ اپنی کلائی پر بندھی ہوئی گھڑی پر دیکھ کر نظریں جما کر ٹکا کر کھول کر دیکھیں، اور 2 منٹ سے زیادہ ہوئے، اگر آپ سبحان اللہ نہ بولے تو 3 ہو سکتے ہیں، انشاءاللہ 2 سے زیادہ نہیں ہونے لگے، پڑھیں سبحان اللہ۔ اگر میں آپ کو حدیث پاک سناؤں، نبی پاک نے ٹیک لگانے سے منع کیا ہے، تو قریب آ جائیں تو بڑی مہربانی ہے آپ کی، میں مہمان بھی ہوں مسافر بھی ہوں، اور مہمان اگر دعا کر دے تو پھر مسافر دعا کر دے تو رد نہیں ہوتی، میں دعا کرتا ہوں اللہ سونے جیڑا تیری رضا واسطے اٹھ کے اگے آئے انہوں مدینے لے جائیں، آ جاؤ، اللہ آپ کا آنا قبول فرمائے، بیٹھنا قبول فرمائے، اللہ آپ کو برکتوں سے نوازے، اللہ آپ جب رات کو یہاں سے اٹھ کر قاری صاحب کا بیان سننے کے بعد اٹھ کر جب رات کو بستر پر سوئیں کملی والا خواب میں آ جائے، اے دن اللہ وڈی دعا میرے کو نہیں، آ جائیں علی شابش، کوئی باہر بھی ہے ساتھی میری آواز سن رہا ہے تو وہ بھی اندر آ جائے، اب پڑھیں سبحان اللہ۔ ہے سراپا اجالا ہمارا نبی، رحمت حق تعالی ہمارا نبی، جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے، وہ جگ سے نرالا ہمارا نبی۔ قاری صاحب لوگ کہتے ہیں پنڈا دے بندیاں نو اردو سمجھ نہیں آتی، ہاں جی، تو جیڑا بندہ ٹچ موبائل چلا لیندہ نا انہوں اردو سمجھ آتی ہے، ہاں جی، تے تسی تانوں کچھ اور سمجھ آوے نہ آوے، نبی نبی سمجھ آئے گی تے نبی دا نام سن کے سبحان اللہ پڑھے آجی۔ ہے سراپا اجالا ہمارا نبی، رحمت حق تعالی ہمارا نبی، جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے، وہ جگ سے نرالا ہمارا نبی۔ آپ کوثر پئیں گے تو صرف اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی، ہے فکر و نگاہ و بشر سے کہیں بلند اور بالا ہمارا نبی، آمینہ کا دلارا ہمارا نبی، سب کی آنکھوں کا تارا ہمارا نبی، بھولی بھٹکی ہوئی ساری مخلوق کو آکے جس نے سوارا ہمارا نبی، نقش پا سے درخشا ہوا راستہ، نور حق کا منارا ہمارا نبی، جس کو زینب رقیہ عطا ہو گئی، پا گیا حسین و زہرا ہمارا نبی، ابو بکر ہو عمر ہو غنی ہو علی، سب کا آقا و مولا ہمارا نبی۔ پتھرو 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 جٹ سے کلمہ ہے پڑھنا تمہیں جب کرے گا اشارہ ہمارا نہیں بول دے، حبن نفاست تے پھلان دا سیرا، قد کاٹ سونا تے بنتر بناوٹ، ختم ہو گئی سونے تے اتے سجاوٹ، کسے مائی نے اتنا سونا نہیں جڑیا جویں اپنی مرضی مطابق ہو بڑھیا، مصور نے بس انتہا کا رسٹھی، مصور نے بس انتہا کا رسٹھی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں، قاری قرآن خطیب پاکستان، آسمان خطابت کا چمکتا ستارہ، نوجوانوں کی دلوں کی دھڑکن، محترم جناب قاری محمد یعقوب فیصل آبادی صاحب، ان کی آمد سے پہلے ایک نعرہ لگاؤ، نعرہ تکبیر، ابھی تو ابتدائے عشق ہے، نعرہ تکبیر، عصمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عزت مصطفیٰ، سونے ربا جیڑا ہاتھ چاہ کے نعرہ لائے او دے ہاتھ نو فالج نہ تھی، تاجدار ختم نبوت، تھوڑی جی بیس دیو، آواز تھوڑی جی کٹاؤ، زیادہ کرنے دے جائے۔ والصلاة والسلام علیہ، میں ایسے نہیں کہا کوٹی دے دا گالی سائی کوٹ دے، میں کہا ماڑا جا فرق پڑا تو یک دا میں جی۔ والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان
الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون کس عظیمت کے تھے مالک یہ نفوس قدسی جو پڑی وقت کے ہاتھوں وہ کڑی جھیل گئے صرف اسلام کی خاطر فقط اللہ کے لیے جان پہ کھیلنا آتا تھا انہیں کھیل گئے آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے گئے تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جیدار بھی تاریخ نے کم دیکھے گئے اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے نہیں سمجھے محسن اعداء دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے اجے تک بھی ترجمہ سمجھ نہیں آیا 2 دن پہلے مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ دے علاقے اتھے میرا بیان سی اللہ اکبر اللہ انہاں دی زبان اندر سمجھاواں وہ جڑی شیراں والی زبان تو سمجھا گئے نے کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے رحمت عام کا پیغام سنا دیتے گئے ذکر سرکار چلے جب بھی جہان دل میں فکر و احساس میں نئی شمعیں جلا دیتے گئے
ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں، جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے گئے۔ یہ ترجمہ ہے محسن اعدادا، دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو، بولے پتھر مارنے والوں کو، میرے میٹھے سارے بولو، سارے، پتھر مارنے والوں کو نانا سونے میٹھے میرے پیارے، ایک دعا دینے والے نہیں نہیں، پتھر مارنے والوں کو لاکھوں کروڑوں دعائیں دینے والے، میرے اور جناب دے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ، صلی اللہ علیہ وآلہ، پھر نہیں بول دے سارے، صلی اللہ علیہ وآلہ، آلہ، بار بار آلہ تے زور میں کیوں دے رہے ہیں؟ ایک تے فائدہ یہ ہوئے گا، توڑا ذہن حاضر ہو جائے گا، کیوں جی؟ کہ خطیب بیان کر کے کوئی جملہ پوچھ بھی سکتا ہے کہ میں کی آکھیا، کیوں جی؟ او دا دہران دا بھی کہہ سکتا ہے جو میں کہہ دو تین باری۔ دوسرا فائدہ یہ ہوئے گا، اگر کوئی بندہ تو سوال ہی کر بندہ ہے، کئی عادت ہوندی ہے اعتراض برائے اعتراض، سوال برائے سوال۔ دیکھو جی قاری محمد یعقوب فیصل آبادی آئے، دیگر علماء کرام تشریف لے آئے، تے آل دا ذکر کسے نے بھی نہیں کیتا، تے آل نو مندے مندے جو نہ ہوئے، ہیں جی آل دا نان تا نہیں ذکر، اوے اللہ دے بندیا تو جواب دے سکنا ہے، انہوں کہہ سکنا اس پیارے بھائی نو، انہوں کہہ سونے ویر، اور ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی ہے، ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی ہے، کیوں جی یاد رہے گا نا؟ ہاں صلی اللہ علیہ وآلہ، ماشاءاللہ ماشاءاللہ یار، مجمع ایسا بیدار مجمع، وہ جڑے بڑے مجمع ہوتے ہیں نا جڑے ساڑی گرفت تو باہر، اتنے سے وہ تقریر نہیں ہوتی ساڑے کو، ایتھے تو تقریر کرنا لو تو آجاتا حضرت، اللہ اکبر، صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو، بزرگوں، ذی وقار علماء کرام اور معززین کرام اور میری قابل صد احترام ماؤں، بہنوں، بیٹیوں، عزیز طالبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ اج دا تبلیغی اصلاحی پروگرام جڑا بڑی ہی محنت نال، بڑی کاوش نال میرے محترم و مکرم جناب قاری محمد آصف سندھو صاحب، اور اس طرح میرا نواسا رشتے دے اندر جناب میری ہمشیرہ دی بیٹی دا بیٹا جناب حمزہ صاحب، ماشاءاللہ حمزہ نے حمزہ امجد صاحب، اور انہاں دے تمام رفقات جنہ دوستاں نے بڑی محنت کی تھی، ساڑھے میزبان جناب محترم عبدالحفیظ مغل صاحب ٹھیکیدار اور دیگر جتنے بھی دوست تشریف لے آئے نے، جن دوستاں دا انہاں نال پیارے کاری صاحب اور نال اتھوں دی انتظامیہ نال، اللہ تعالیٰ سارے دا دام دل میں حصہ پانا اللہ پاک اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ لو جناب بات تمہید نہیں، بس بیان ہی بیان ہوئے گا، میں کوشش کرانگا دے اندر رب دا قرآن ہوئے تے سونے محمد دا فرمان ہوئے۔ توجہ فرمانا ذرا، فرمایا جی ان الذین قالوا ربنا اللہ، واہ جی واہ، میں پوچھ رہا سا کہ شفیق صاحب ساڑے دوست ہوندے سنا کہ وہ ہے گے نے کہ نہیں کہ اللہ کو چلے گئے، اکثر انہاں نے بیچارے بڑیاں تکلیفاں کٹیاں، اللہ اکبر اللہ، وہ سارے کئی واری لادہ، ہن کی حال ہے شفیق تیرا؟ اللہ تندرستی دے، اللہ صحت والی زندگی عطا فرمائے، حضرت مولانا محمد حسین مدنی نو بھی اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے، ایمان والی زندگی عطا فرمائے، ہیرا جماعت دا اللہ دے ولی نے، اللہ تعالیٰ انہوں نے صحت دیجئے، بیمار نے ہسپتال اندر نے، اللہ تبارک و تعالیٰ عزیز صحت تندرستی نال زندگی دے انہوں نے۔ جی میرے پیارے بھائی، اس توڑا پیار ہے، توڑیا محبتہ نے، جی اللہ اکبر ادھر بیکھنا، فرمایا جی جیڑے لوگ ایک واری کہہ لیندے نے ربنا اللہ، ساڑا رب اللہ ہے، اے دے بعد انہاں دیاں چمڑیاں ادھیڑ دیتیاں جان، انہاں دے بکھرے بکھیر دیتے جان، انہاں دے ٹکڑے کر دیتے جان، اور رادہ نو سامنے ذبح کر دیتا جائے، گھر بار کھولے آ جائے، گھروں بے گھر کر دیتا جائے، ہجرت مجبور کر دیتا جائے، ثم استقاموا، بس
بس وہ تے پکے ہو جاندے نے. کیوں جی یہ کہہ کے نا ربنا اللہ اذا مانا آمنت باللہ میں اللہ تے ایمان لے آیا. ربنا اللہ ساڈا رب اللہ ہے لا الہ الا اللہ اللہ کے علاوہ کوئی معبود نہیں یعنی اللہ دی توحید اپنا لین تو بعد ٹھیک ہے نا. اس زمن اندر جو کچھ ہوندہ ہے ہو جائے مگر اللہ فرما دینے سونیا ربنا اللہ کہہ کے اگر تو نبھا چھڑیا تے پھر ساڑھے دربار اندر ادارہ باندھنے نقد و نقد انعام بھی نقد و نقد. فرمایا فلا خوف علیہم ولا ہم یحزنون. فرمایا انہوں نے اپنے آپ ڈرنے دی لوڑ نہیں ہے نہ انہوں نے دوسرے مومنہ دے بارے اندر کہ انہوں نے تکلیف آ رہی نے غم کھانے دی لوڑ ہے. فرمایا اولئک اصحاب الجنہ. اولئکا یہی لوگ اصحاب میرا والے لفظ جنت مانا جنت یہی لوگ ہیں جنت والے جنت میں لے جانے والے اعمال. آج میرا ٹاپک سنو گے جنت میں لے جانے والے اعمال. ایک اے جنت چلے جانا العمل اللہ دی توحید اپنا کے جو پکا ہو جاتے نو جنت لب جائے گی. صحیح بخاری شریف دی حدیث ہے حضرت ابو ہریرہ دے راوی نے میرے تیرے پیارے محبوب پیغمبر دی خدمت اندر ایک عرابی حاضر ہویا. کون حاضر ہویا؟ عرابی. استاد جی فرمایا واہ خطیب ایشیا کتھے کتھے تیریاں یاداں آن گیاں. اللہ میرے استاداں دی قبر نو جنت دا باغ بنا دے. خطیب ایشیا و یورپ میرے استاذ المکرم قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ فرمایا کر دے سن یہ ہو جا جملہ جیدہ ترجمہ اس علاقے دی زبان اندر معیوب سمجھا جاندہ ہوئے وہ ترجمہ کوئی سلیس تے سوکھا جاتے آسان جا سونا جا ترجمہ کر کے اگے گزر جاؤ یا وہ لفظ ہی پڑھ کے ٹور جاؤ. انہاں دا پڑھے لکھے لوگاں نو پتہ ہے عرابی دا معنی ہے جی. اسی دیہاتی کہہ لینے ہیں دیہات پنڈ وچ رہن والا ہے جی. اگر انہوں آگو نا بدو آیا ہے جی جانگلی آیا کیوں جی اے جملے معنی بے شک یہ بندا ہے لیکن استاد جی فرمایا کرتے یہ ہو جا جملہ بولنا ہی نہیں. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے ایک عرابی آیا بس یہ کہہ کے ٹر جانا ٹھیک ہے. ایک عرابی میرے نبی دی خدمت اندر حاضر ہو کے عرض کرتا ہے سونے ہاں مینوں ایک ہو جا عمل بتلاؤ میں دوزخ دی آگ تو بچ کے جنت وچ داخل ہو جاواں. میرے نبی سونے نے فرمایا سبحان اللہ لا تشرک باللہ اللہ نال کسے نو شریک نہیں ٹھہرانا. 5 ویلے دی فرض نماز ادا کرنی ہے رمضان المبارک دے روزے رکھنے نے اور اللہ دولت دے وے تے او دے چو عشر زکاة ادا کرنا ہے زکاة دینی ہے ٹھیک ہے نا. میرے نبی نے ارکان اسلام 4 بیان فرمائے. بولو کتنے؟ 4 بیان فرمائے. حالانکہ ارکان اسلام کتنے نے ماشاءاللہ بچے نو پتہ ہے ساڑھے چھوٹے چھوٹے بچیاں نو بھی پتہ ہے ارکان اسلام کتنے نے بیٹے پتھو تسی بولو بیٹا کتنے 5 ماشاءاللہ. 5واں اسلام دا رکن حج ہے مگر بخاری شریف دی اس حدیث دے اندر 5ویں رکن دا کیوں ذکر نہیں ہویا؟ اس واسطے کہ اس وقت جدوں عرابی نے مسئلہ پوچھیا حج فرض ہی نہیں ہویا سی حج فرض نہیں ہویا سی. اس واسطے میرے نبی نے 4 ارکان بیان فرمائے. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی اتنی گل کہندا گیا جا رہا ہے کہندا سونیا ایدے چ ذرہ برابر کمی بیشی نہیں کراں گا. میرے نبی سونے نے فرمایا من ينظر الى رجل من اہل الجنہ فرمایا جڑا بندہ تواڈے چو جنتی بندہ ویکھنا پسند کرتا ہے فَلْيَنْظُرْ إِلَىٰ هَذَا اے بندہ جڑا جا رہے دے ول دیکھنا سبحان اللہ. جنت میں لے جانے والے اعمال. ترمذی شریف دی حسن درجے دی صحیح حدیث میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کول ایک بندہ آ کے کہندا ہے سونیا
ایگو جا عمل بتلاؤ کہ میری نجات ہو جائے. قیمت نجات ہوگی تو جنت مل جائے گی نا, جنت مل جائے. میرے نبی نے فرمایا قل ربی اللہ, بس انہا قل میں نہ کہہ دیجئے, قل کہہ دیجئے میرے پیارے میرا رب اللہ ہے. انج کہہ دے صحابینو, آپ نے فرمایا انج کہہ دے میرا رب اللہ ہے. یہ دے بعد جو کچھ گندہ ہو جائے ثم استقم, یہ دے تے پکا ہو جا تینو جنت لب جائے گی, جنت ملے جوانے. بندہ مسجد میں چاہتا ہے نا کرو چلتا ہے, صحیح حدیث سے ذمہ دار ہاں, مسجد چاہتا ہے کرو چلتا ہے اس غرض نال کہ میں اللہ دے دین دی گل سکھاں گا یا کسی نو سکھاواں گا, کوئی دین دی کوئی بات سکھاں گا یا سکھاواں گا. فرمایا اس بندے نو مکمل حج تے عمرے دا ثواب ملدا ہے. ہاں اسے غرض نال آیا ہونا, دنیا دا تے کوئی لالچ نہیں سنیا, سارے اس واسطے کٹھے ہویا کوئی دین دی گل سکھاں گے یا اسی سکھاواں گے رل مل کے. ہاں جی سبحان اللہ, کتنا بڑا اجر ہے وہ حج جڑا 15 لاکھ روپیہ لا کے تو جاویں اور پورے جناب طواف کریں, صفا مروہ دی سعی کریں, اور اسی طرح اگے جامع مینا دے اندر مزدلفہ اندر جناب اگے جناب اسی طریقے نال میدان عرفات اندر واپس کنکریاں مار کے طواف افاضہ کریں گا. جڑا اتنا کھیچل کرن تے جڑا تینو اجر اللہ نے عطا فرمانا ہے, یہ صرف اس ارادے نال اللہ دے گھر چا جا کہ میں دین دی گل کوئی سکھاں گا یا کسی نو سکھاواں گا, تینو تامہ دے لفظ نے مکمل پورے دے پورے حج دا ثواب عطا فرما دے گا. اللہ اندازہ لاؤ جنت میں لے جانے والے اعمال. سبحان اللہ. ادھر دیکھنا میرے پیارے ویر, اس سے واسطے تھے قرآن پڑھے ہے اللہ کریم نے فرمایا اولئک اصحاب الجنہ, یہی لوگ ہیں جنت والے, خالدین فیہا, ادھے اندر ہمیشہ ہمیش رہن گے. وہ جنت جنت نہیں سونیا جدے چ وڑی بھی جاؤ تے نکلی بھی جاؤ, نانا جنت او دنیا تے نہیں پاکستان اندر رہی ہے سونیا. جنت اللہ نے 7 آسمانہ پار اللہ نے اپنے عرش دے نیچے بنائی ہے. تو جنت ایسی چیز ہے جے دے اندر داخلہ ہی داخلہ ہے, خارجہ نہیں, داخلہ ہی داخلہ ہے. سونیاں جہنم دے وچ داخلہ بھی ہوئے گا تے جنہیں اللہ نال شرک نہ کیتا ہویا ایک نہ ایک دن جہنم وچوں نکالیا بھی جائے گا, جنت داخل کر دیتا جائے گا. تے جنت جڑا جائے گا پھر اتھوں نکلے گا کوئی کڈے گا. یہ عجیب جنت ہے جدے وڑی بھی جاؤ نکلی بھی جاؤ, وڑدیاں پر جڑے وڑدے نے ادوں بھی ڈانگاں پیندیاں نے, نکلدیاں نوں بھی ڈانگاں لینا چ لگے پے نے. لے او دسو او سونے ویر یہ کوئی تنقید والی گل نہیں سونیا, او جنتی تے بادشاہ ہوئے گا, جنتی بادشاہ ہے تے بادشاہاں نوں کدی لینا چ لگنا پیندا. او لین حاضر کون ہوندے نے جڑے مجرم ہون, وہ لین حاضر ہوندے نے. یہ لین حاضر ہوئے پے نے مجرم نے, ساری دنیا نوں پتہ ہے تے مجرمان تے پھر ٹمبے پینے چاہیے نے نا. پھر سچی ایک ٹمبا ماریا نا وہ لین توڑی نہ انہیں تے پلو تے پرا ایک دور کھڑا جلے نے ٹمبا وجہ نہ کہتا ہائے ہو میری اماں, تے جلے دوروں کھڑا ہے دوسرا بولیا کہتا باؤا میرے حصے دا بھی کھا دیا میں. یہ رس گلہ سی ایڈا سوکھا کھا لے گا, ایڈا سوکھا لگ جائے گا, یہ ایڈا ہی سوکھا جگہ ہو گیا آپ کھا لے, انہوں کہتا پہ میرے حصے دا بھی کھا دیا میں. استغفر اللہ. یار کیڑی پاسے دنیا لگ گئی جڑا قرآن نو بھول جاوے, کیوں جی عرش والے رحمان نو بھول جائے, جڑا میرے سونے نبی دے دین نو بھول جائے. ہاں جی قرآن مجید پڑھے ہی نہ, دین سکھے ہی نہ, ہاں جی او جناب اللہ دی جنت نو جنت نہ سمجھے جڑی آسمانہ پار ہے, ایتھے کسی نو جنت بڑائی پھرے تے پھر ایہو جا بندہ جڑا بے دین ہے, ہاں جی مجرم آدمی ہے, مجرم نو لینے چ بھی لگنا چاہیے تے ٹمبے بھی کھانے چاہیے نے. ہاں رس گلے نہیں کھانے چاہیے, پھر ٹمبے کھانے چاہیے نے. کہو جی اللہ دی پناہ, اللہ دی. جی میرے پیارے ویر توجہ فرمانا ذرا, خالدین فیہا, او دے اندر ہمیشہ ہمیش رہن گے. جی میرے پیارے ویر ادھر ویکھو نا, قرآن اندر دوسرے مقام تے اللہ نے فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا
فرمایا جنتی بندے نیک لوگ تقوی والے جنت دے قریب گروہاں دی شکل وچ لے آندے جان گے. اتھے لینا لگنا پینا لینا نہیں لگنا پینا جماعتاں دی شکل دے اندر بڑے بڑے زمر کے اندر بہت بڑے جتھے رو بڑی بڑی جماعت رو بہت بڑا قافلہ قافلیاں دی شکل دے اندر جنتی لوگ تقوی والے لے آندے جان گے جناب. حتی اذا جاؤہا جو ہی جنت دے قریب آن گے وفتحت ابوابہا جنت دے دروازے کھول دیتے جان گے. کیوں جی جنت دے باب میں نا ایک دروازہ تے ابواب زیادہ دروازے جمع ہے نا جنہاں 8 دے 8 دروازے جنت دے کھول دیتے جان گے. کیوں جی قرآن نے دسیا نا کہ جنت دی موری نہیں جنت دا دروازہ تے ایک نہیں دروازے بھی 8 ہون گے. سمجھ آئی نا جنت دے دروازے نے دروازے موری نہیں. کیوں جی ہن تے سمجھ آ گئی نا مواحد بندے نو پتہ چل جاندہ ہے سونے ادھر ویک جنت دے پھر ایک منٹ بھی انتظار نہیں کرنا پینا. ادھر ویک جناب وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا جو ہی جنت دے قریب آن گے حتی اذا جاؤہا وفتحت ابوابہا جو جنت دے قریب آئے نے جنت دے دروازے کھول دیتے جان گے. وقال لهم خزنتها جنت دا دربان کہے گا سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین. جاؤ جاؤ موجاں کرو چنگے رہے ہو نا اللہ دی توحید مان لیجئے مان کے آئے ہو تقوی اختیار کر دے رہے ہو اللہ کو ڈر کے زندگی گزاریے. جاؤ ہن جنت دے دروازے کھلے جنت دا دربان کہے گا سلام علیکم طبتم فادخلوها خالدین ہمیشہ ہمیش کے لیے جنت میں رہو. ایک دو دن واسطے نہیں. یہ میں پہلی آیت جڑی پڑھی ہو او دی تے وضاحت کر رہا سا نا خالدین فیہا جنت اندر ہمیشہ رہن گے. فرمایا جزاء بما كانوا يعملون. فرمایا ہمیشہ ہمیں جنت رہن گے تے نال فرمایا یہ تواڈے عملاں دا اللہ تانوں بدلہ عطا فرمائے جنت میں لے جانے والے اعمال. مختصر بات تائیں ہو سکتی ہے نا. آؤ ایک حدیث سنائیے بخاری شریف دی میرے نبی دے صحابی حضرت خباب بن عرط سارے بولو رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دے صحابی حضرت خباب بن عرط رضی اللہ تعالی عنہ فرمان لگے اسیاں صحابہ کٹھے ہو کے اللہ دے پیارے نبی دی خدمت اندر حاضر ہوئے جا کے اپنے دکھڑیاں دا ذکر کیتا اپنیاں مصیبتاں تے ازمیشاں دا ذکر کیتا جیڑیاں کلمہ پڑھنے نال وجہ کر کے توحید اپنا لینے دی وجہ کر کے جیڑیاں مصیبتاں آ رہیاں سن انہاں تکلیفاں دا ذکر کیتا اور دعا دی درخواست کیتی ہے. سونے دعائی فرما دے ہو میرے نبی فرما دے نے مٹھڑے ہو پیارے ہو ایڈی جلدی گھبرا گئے ہو حالانکہ تواڈے تو پہلے ہو جا بھی بندہ گزریا جنہوں زمین دی اندر گڑ دیتا جاندہ یہ سر دے درمیان اندر آرا رکھ کے وہ دے جسم نو چیر کر کے 2 ٹکڑے کر دیتا جاندہ اور یہ دے جسم دیاں ہڈیاں تو گوشت لوگے دیاں کنگیاں دے نال نوچ نوچ کر کے تار تار کر دیتا جاندہ. ایڈی وڈی مصیبت بھی انہوں اللہ دے دین تو نہ ہٹا سکتی. جی جی ویسے تے ان لوگاں دیاں مثالاں اتنیاں زیادہ نے مرداں چ بھی بہت زیادہ تعداد عورتاں وچ بھی بڑی زیادہ تعداد ہے جنہاں نے توحید دی خاطر ماراں کھادیاں دکھڑے اٹھائے اور اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے. انہاں ساریاں وچوں توحید دی خاطر ماراں کھان والے مرداں چ ذکر کریے سیدنا بلال دا رضی
اللہ تعالیٰ سیدنا بلال رضی اللہ تعالیٰ ہو گیا اسلام دی توحید دی دولت نال مالا مال. جناب کلمہ پڑھ لیا. ادھروں امیہ گھر آیا. پتہ ہے امیہ کون سی؟ امیہ حضرت بلال دا آقا تے مولا جڑا دنیاوی طور تے جڑا مالک سی نا وہ امیہ سی. انہیں خریدیا آیا سی حضرت بلال او دے غلام سن. حضرت بلال نے کلمہ جو پڑھیا ہے یہ امیہ گھر آ کے ویکھدا ہے بلال کلمے دا ورد کر رہا ہے. لال پیلا ہو کے غصے دے اندر اپنے آپ تو باہر ہو گیا. غصے اندر آ کے کہندا کیے واہ بابا جی علی محمد سمسام پنجابی شاعروں کے امام. میری تقریباً ادھے پونے گھنٹے دی تقریر 2-2.5 منٹاں جی سپیڑ دیتی ہوں. اللہ اکبر اللہ. کہندے کی نے امیہ کہندا ہے بابا جی نے لکھیا ہے کہندا امیہ تینوں مل لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں بن گیا ہے مومن آج بتائے پایا میں. حضرت بلال اگوں آگو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا. حضرت بلال کی کہتے ہیں پوج پوج بت ساری عمر لنگھا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی. واہ بلال قربان جاواں تیری عظمت ہو. کہندے نے پوج پوج بت ساری عمر لنگھا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی. پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جیٹھار دا. حضرت بلال رضی اللہ تعالیٰ نے اتنی گل کہندے نے ایتے جناب اپنے آپ تو مزید اتنا تنگ ہو جاندہ ہے امیہ نے جناب جلدی نال بلال ماراں مارنیاں شروع کی دیاں. اتنا زیادہ مار دینے تھک جاندے نے. ادھروں جناب مارن والے تھک جاندے نے. سارے سردار کٹھے ہو کے بلال نو مار رہے نے. حضرت بلال بے ہوش ہو گئے. پھر جدو ہوش آیا دوبارہ پھر انہاں دے گالے چ رسی پا کے او بادشاہ نو تھما دیتی جاندی ہے. انہوں کھچو تتیاں ریتاں تے گھسیٹو پتھراں تے گھسیٹ دے پھرو. سیدنا بلال خون نال آلود زخمی بلال چمڑی ادھڑی ہوئی ہے. سیدنا بلال بابا جی کہندے نے ریت تے پتھراں اتے پھرن گھسیٹ دے بدن تے داغ پہ گئے جویں پھول نے چھیٹ دے پر درد مند دل ویکھ اکھاں پہ میٹ دے پر ترس نہ کھاوے ٹولا ہرگز کفار دا نام محمد والا کال جے ٹھار دا. حضرت بلال رضی اللہ تعالیٰ نو پھر مارنا شروع کر دیندے نے. پیارے بلال بے ہوش ہو گئے. کتنی دیر بعد ہوش آیا. بلال نے آنکھاں کھولیاں. سردار جھرمٹ ہو جاندے نے کہندے نے بلال تیری سزا جے ختم نہیں ہوئی. اسی تھک گئے ہاں سائی کڈ لئیے یا تے محمد دا دین چھڈنا ہوئے گا یا اپنی جان گوا لے گا. ایتھے سیدنا بلال کی کہندے اے جے خطیب سبحان اللہ اے جے واعظ اے جے واز کرنے والا مبلغ کتنی پیاری تقریر کر رہے نے. ایک جے موقع تے جدو پتہ نہیں اگلے لمحے دے اندر دی جان ہی نکل جائے گی مار مکا دین گے. حضرت بلال کی کہندے نے اے بابا جی علی محمد سمسان دا شعر نہیں اور کسے شاعر دا کلام نہیں. ادنا طالب علم نے جوڑیا جڑا شاعر بھی نہیں بندہ میں آپ ہی جوڑے. میں کیا کہندا بلال
بلال سن لو سردارو کفار دیو بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو کہندا بلال سن لو سردارو کفار دیو بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو میں نہ جے ہار منا دلوں بسار دیو کلمہ توحید والا رہنا پکاردا نام محمد والا کالجے ٹھاردا حضرت بلال رضی اللہ تعالیٰ ماراں کھا لیاں چمڑیاں اتڑوا لیاں ہڈیاں تڑوائیاں مگر ان لوگاں دے اندر نام لکھوا لیا جنہ دے بارے اندر عرشاں تو آواز آندی ہے اولئک اصحاب الجنہ یہی لوگ ہیں جنت والے جنت میں لے جانے والے اعمال عورتاں وچوں ایک کوئی مثال دے کے اپنی بات نو اگے بتائیے انہاں دا نام نامی اسم گرامی جناب سیدہ آسیہ محترمہ ملکہ محترمہ آسیہ وقت دے فرعون دی گھر والی وقت دا بادشاہ اپنے آپ نو رب کہلان والا کہندا ہے انا ربکم الاعلی اے آوازاں دین والا کہندا بڑا رب میں ہاں انہاں دی بیوی آسیہ ملکہ محترمہ انہوں نے کلمہ پڑھ لیا آسیہ بی بی نے آسیہ نے کلمہ پڑھیا حضرت موسیٰ کلیم دا ادھر شامہ پہیا نا آ گیا گھر آیا ویکھدا بی بی آسیہ کلمے دا برد کر رہی نے کہہ دیا پہیا نے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ ایک کے باری سن دیا ہی بس بفر جاندہ ہے تے کہندہ کیے پھر بابا جی شمسام رحمت اللہ علیہ آئے اللہ کہندہ کیے کہندہ کر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی جان لئی بدن وچ میخاں تو جریں گی وچ حیاتی ساری تڑپ دی مریں گی تینوں چھڑانا کسے نہیں آسیہ کہندی میں نہیں شرک کماونا نالو کفارا میں نہیں دوزخ نو جاونا دکھ پہنچا لو جڑا تسا پہنچاونا جان دی لوڑ مینوں نہیں بس اتنی گل کہیے نا انہیں بی بی آسیہ دا لباس فاخرہ ملکہ محترمہ والا لباس اتروا لے آئے قیدیاں والا لباس پہنا دیتا گیا انہاں دے ہاتھ پیر رسیاں دے نال دور دور کر کے کس کے بند دیتے گئے نے بی بی آسیہ دے زندہ جسم دیاں ہڈیاں دے اندر کل ٹھوکے جا رہے نے میخاں گڑیاں جا رہیاں نے بی بی آسیہ جان نکل لگی ہے شہید ہون لگیاں نے ادھروں اللہ کریم نے جنت بھی کھا چھڑی سارے پردے ہٹا کے نا تے بی بی آسیہ نے کوک ماری اللہ نے بی بی آسیہ دے انہاں بولا نو اپنا قرآن بنا چھڑیا کہندیاں کی نے رب ابنی لی عندك بيتا في الجنة ونجني من فرعون وعملي ونجني من القوم الظالمين آسیہ کہندی ربا سن دعا تو فرعون لین کولوں جان چھڑا تو اپنے کول میری جگہ بنا تو اے بھی شیر میرے تو جڑیا ہے آسیہ کہندی ربا سن دعا تو
فرعون لین کولوں جان چھڑا تو اپنے کول میری جگہ بنا تو دنیا دی لوڑ مینوں نہیں بی بی آسیہ جان دے چھڑی مگر ان لوگاں دی اندر نام لکھوا لیا اولئک اصحاب الجنہ یہی لوگ ہیں جنت والے جی جی میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد سارے کو صلی اللہ علیہ وسلم میرے نبی نے چندے دا اعلان فرمایا غزوہ تبوک واسطے فنڈنگ دا اعلان فرمایا میرے نبی دے صحابہ میوان گوار پہ کوئی پنیر لے آ رہے ہے کوئی ستو لے آ رہے ہے درم و دینار لے آ رہے ہے ایڈا وڈا ڈھیر لگ گیا میرے نبی دے صحابی سیدنا عمر سارے نہیں بولتے رضی اللہ تعالی سیدنا عمر آئے ادھی دولت گھر دی لے آ کے میرے نبی دیاں قدمہ وچ ڈھیری کر دیتی ہے ادھی دولت میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے قدمہ چ ڈھیری کر دیتی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی نے فرمایا عمر کی لے کے آئے ہو کہندے نے سونیاں ادھی دولت جناب دیاں قدمہ وچ ڈھیری کر دیتی ہے نال سین بنا کے آیا آج مقابلہ ہوئے گا نیکی دے وچ مقابلہ نیکی چ مقابلہ آج مقابلہ نہیں تو اڈا تے نہیں تسی تے بولو کھل کے تو اڈا کون مقابلہ کرواندہ ہے جی صحابہ ذہن ہی بنا کے آئے حضرت عمر ذہن بنا کے آئے کرو ہی ذہن بنا کے آئے سن آج کسی نو نیکی چ پہلا نمبر نہیں لے جان دینا میرے نبی نے اتنی بات سنی آپ نے فرمایا این ابو بکر کتھے میرا ابو بکر جنہیں کدی نیکی وچ کسے نو پہلا نمبر لے جان ہی نہیں دیتا حضرت ابو بکر حاضر ہو گئے فرمایا کی لے کے آئے ہو سونیا ساری دولت بونج کے جناب دیاں قدمہ وچ لیا دھری ہے رات دیں تھیرے اندر صدیق اکبر دیواراں نال ہاتھ مار دے پھر دے نے بیٹی اسماء بنت ابی بکر پوچھدیاں نے بابا کی لب دے پھر دیو بیٹا ہے تے سوئی ٹنگی سی اگر وہ لب جائے وہ بھی چندے چ پیش کر دیاں کسے مجاہد دے کپڑا سین دے کام آ جائے گی پیارے صدیق گھر وچ سوئی بھی نہیں رہن دیتی فرمایا گھر کی چھڑ کے آئے ہو صدیق بولے کہندے نے اللہ تے اللہ دے رسول دی محبت سبحان اللہ بے شک سبحان اللہ جس گھر چ اللہ تے اللہ دے رسول دی محبت ہوئے اتھے کوئی کمی آ سکتی ہے آہا سبحان اللہ جی جی میرے نبی نے زور دی نماز تو بعد اعلان فرمایا عصر دی نماز اتھے ہی ہو گئی عصر دی نماز مسجد نبوی جی ہو گئی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم عصر دی نماز تو بعد ترغیب دلانا شروع کی تھی چندے دا ٹارگٹ اجے 10% بھی نہیں ہویا میرے نبی ترغیب دلائی غنی اٹھے غنی اٹھے کہندے نے سونیوں پہلی ٹرم اندر کہندے نے سونیوں 100 اونٹ جے دے اندر ڈاچیاں بھی نے دانیاں دے لدے ہوئے سنے سامان سنے پالان چندے اندر جمع فرما لو 100 اونٹ ایک اونٹ اگر دانے دا پریا ہوئے پلان ہوئے سارا ساز و سامان کیوں جی یہ 10 لاکھ تو کٹ ویسے ہی 10 لاکھ دا اونٹ آندا ہے کیوں جی اللہ اکبر تو دی ویلیو نہیں رہی لکھاں دی تے گویا کہ پہلے حلے دے اندر انہوں نے 100 اونٹ پیش فرمایا یعنی 10 کروڑ کیوں جی 100 اونٹ دا کنے کروڑ بن گیا 10 لاکھ دا ایک اونٹ لاؤ تے 10 کروڑ بن گیا نا میرے نبی نے ترغیب دلائی پھر فرمایا سونیا 100 اونٹ اور جمع فرما لو
حضرت جبریل پہلی باری بھی آ کے کہندے نے سونیا عثمان نو آکھو عثمان فی الجنہ، بشارت دے کے چلے گئے اللہ کو واپس۔ پھر سیدنا عثمان نے اونٹاں دی قطار پیش کی تھی، پھر جبریل آ گئے، حتیٰ کہ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی شورائے آفاق کتاب سیرت النبی دی 3 جلدہ دے اندر جناب رحمت للعالمین دی پہلی جلد اندر لکھ دے نے 900 اونٹاں دیاں 9 قطاراں کلے دے لدے ہوئے سنے پلان سنے سامان چندے اندر جمع فرمائیاں۔ 900 اونٹاں دیاں 9 قطاراں، سبحان اللہ۔ اے 90 کروڑ ہو گیا جی، 1 ارب دے قریب 90 کروڑ۔ جو 100 گھوڑے پیش فرمائے، جبریل پھر آ گئے کہندے نے عثمان فی الجنہ۔ اللہ اکبر، یعنی 1 ارب روپیہ دے کے اجے بھی نہیں رجے کہ گھر دوڑ پہ جدو میرے نبی بشارتاں دیندے رہے، جنت دیاں خوشخبریاں سنا دے رہے۔ سیدنا عثمان ایویں جناب اعلان اونٹاں دیاں قطاراں دا اعلان فرما دے رہے۔ جناب ادھر ویکھنا، جدو 10 مرتبہ جنت دی بشارت وصول فرمانے دے بعد سیدنا عثمان گھر نو دوڑ پیندے نے رضی اللہ تعالی۔ نوکراں چاکراں دے اندر SMS مشہور کر دیندے نے، نقدی اکٹھی کرو، 1000 درم و دینار بن گئے، سونے دے دلائی دینار۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی ایویں جھولی چپا کے آ رہے نے، میرے نبی سونے ویکھیا انج لگدا عثمان چندہ لے کے آ رہے نے، نبوت نے جھولی پھیلا لئی۔ حضرت عثمان جولی اندر اڑیل دیتی، میرے نبی اللہ درما دینارانو انج الٹ پلٹ فرمائے جا رہے نے، نال ہی اچھالے جا رہے نے۔ خوشی نال میرے نبی دی آنکھاں چوں آنسو چل پے، اللہ دی نبی آنسو باندھیاں گیا آسمانہ بنے ویکھ رہے نے، نالے میرے نبی فرما دے نے اللہم ارض بعثمان، اللہ ویکھیا ہی میرا عثمان کیڈا چنگا، اللہ عثمان نہ راضی ہو جا۔ اتنے تائیں جبریل دے پران دی پرپراٹ سنائی دیتی۔ حضرت جبریل آ کے کہندے سونے ہو، اللہ نے فرمایا قیامت والے دن اللہ ہر بندے دا حساب لوے گا، عثمان تو اللہ حساب نہیں لے گا۔ جنت میں لے جانے والے اعمال۔ ایک میں جناب نو حدیث سناواں، چھوٹی جی حدیث۔ اللہ اکبر اللہ، میرے 5 منٹ بقایا نے، میں حدیث سناواں تو انہوں۔ ابو داود شریف اندر حدیث موجود ہے اور مسند احمد اندر بھی ہے، اور بھی کئی کتاباں اندر، سند صحیح ہے، حسن درجے دی صحیح حدیث۔ ایک نوجوان، یتیم نوجوان اپنے ہمسائے دی شکایت لے کے اللہ دے نبی کول پہنچیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نو عرض کردہ سونیا میرا گوانڈی ہے، وہ میرے نال کوئی صحیح سلوک نہیں کردا، میں اپنے باغ دی 4 دیواری کر رہا سا، او دی ڈنگی کھجور، او دے باغ دی ڈنگی کھجور میری دیوار وچ حائل ہو گئی، میری دیوار سدھی نہیں بندی پئی سی، تے میں انہوں کیا اے کھجور میرے واسطے چھڑ دے، کٹ وڈ کے میں سائڈ تے کر دیاں، کہندا میں چھڑنی نہیں، تے میں کیا پیسے لے لے، کہندا پیسے بھی نہیں لینے۔ سنیا میں تواڈے کول آ گیا، پیارے نبی نے ڈنگی کھجور والے نو بلایا، بلا کے فرمایا اوئے ڈنگی کھجور والیا، اے نوجوان تیری شکایت کر رہا ہے، گل صحیح کردا پیا؟ وہ کہندا جی سمجھ آئی بات؟ انہوں بولن دا پتہ بھی نہیں۔ صحابہ او دے جملیاں تو بولنا تو اندازہ لاندے سن کہ بندہ انج لگدا ہے جویں اندروں منافق ہے، انج لگدا ہے جویں منافق ہے، پر اندر پڑھ کے کسے نہیں ویکھیا۔ سنیا میں تواڈے، اچھا آپ نے فرمایا پھر چھڑ دے کھاں، جے گل صحیح کہہ رہے ہیں یتیم نوجوان تے چھڑ دے کھجور دے واسطے، کہندا میں نہیں چھڑنی۔ اوہی گل آپ نے فرمایا پیسے لے لے، کہندا پیسے بھی نہیں لینے۔ پیارے نبی نے فرمایا او پیاریا جھگڑا ختم کر، پیسے بھی لے لے، تے میں تینوں جنت دی ایسی کھجور دی ضمانت دیواں جیڑی کھجور او دے تھلے سوار اپنی سواری نو 100 سال تک دوڑاندا ہی رہ جائے،
ਉਹਦਾ ਸਾਇਆ ਹੀ ਨਾ ਮੁੱਕੇ। ਉਹਨੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਰੁਕਿਆ, ਰੁਕਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਹਾ ਕਿ ਜੀ ਕੌਣ ਮਰੇ ਕੌਣ ਜੀਵੇ, ਇਹ ਜਗ ਮਿੱਠਾ ਅਗਲਾ ਕਿਸ ਡਿੱਠਾ, ਇੱਥੇ ਹੀ ਕੁਝ ਦੇ ਦਵਾ ਦਿਓ। آپ خاموش ہو گئے۔ حضرت ابو الدحداح رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا صحابی اٹھیا، کہندا سونیا سودا اسے نال ہی سی یا اور کسے نال بھی؟ فرمایا جیڑا بھی ڈنگی کھجور لے دے سودا اسے نال ہی۔ حضرت ابو الدحداح کہندے نے ڈنگی کھجور والیا سیدھا ہو، میری گل سن۔ انہیں توجہ کیتی، فرمان لگے میرے باغ نو جاننا ہے؟ اچھا وہ ڈنگی کھجور دا مالک وہ آپ ہی بول پیا، کہندا ابو الدحداح تیرا 600 کھجوراں دا باغ، او دے وچ مٹھے پانی دا کھوہ، ایک بڑا وڈا محل ہے، چار دیواری بڑی سونی، ون سونیاں ورائٹیاں دیاں کھجوراں، عرب دے کھجوراں دے کھاجے لوگ او تے عرب دے تاجر او تے لینا چ لگے ہوندے نے، تو ادھروں اعلان کرنا ہتھوں تھی سارا باغ وک جاندا ہے۔ تیرے 600 کھجوراں دے باغ نو کون نہیں جاندا؟ حضرت ابو الدحداح نے پانی چ مدھانی نہیں پائی، جی میں تقریر کرن لگیا میں نہیں پاندا، پانی چ مدھانی نہیں پائی تے یہ نہیں کہ ایک دے بدلے 2 کھجوراں لے لے، تیری ڈنگی جی کھجور ہے نکارا جی، یہ دے بدلے 2 لے لے، ایک دے بدلے 4 لے لے، 5 لے لے، 10 لے نہ۔ فرمان لگے میرا سنے محل سنے مٹھے پانی دیکھو، سنے 4 دیواری، 600 دیاں 600 کھجوراں دا باغ لینا ہی۔ مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ ہوندے نا، وہ صحیح پنجابی دے خطیب سن، کیوں جو پنڈ چ خطیب رہے اسی شہراں چ آ گئے، ساڈی کو بولی تھوڑی جی بدل گئی، انہوں نے کہنا سی وہ منہ ٹڈیا دا ٹڈیا ہی رہ گیا، اسی کہنے ہیں کھلا دا کھلا ہی رہ گیا، چلو انہیں ایک بول شہراں چاڑ کے انہیں ایک بول بدل گئے ساڈے۔ اچھا وہ انج ویکھدا ہے پیارے نبی وال، سونے نبی دی طرف اس طرح ویکھ رہا ہے کہ بھلا وہ ڈنگی جی نکارا جی کھجور دے بدلے میرے ایڈے وڈے باغ دا قبضہ بھی بھلا مل پائے گا کہ نہیں؟ اللہ دے نبی سونے فہم و فراست دے امام، میرے نبی عقل اور دانائی دے امام، میرے نبی بھانپ گیا، گل سمجھ گیا، آپ نے اگے ہو کے بچ ہو کے سودا کروایا، لکھت پڑھ تو ہو گئی۔ حضرت ابو الدحداح خوشی چاہ کے کہندے نے سونیا محبوبہ او جنت دی کھجور میری پکی ہو گئی نا؟ آپ نے فرمایا نہیں۔ ابو الدحداح چپ جے ہو گئے، ویکھیا تے سونے نبی دی آنکھاں چوں آنسو چل رہے ہیں، خوشی چ میرے نبی رو رہے ہیں۔ آپ فرماندے نے ابو الدحداح سونیا ہو تے کھجور دے بدلے ایک سی نا، تو سارا باغ ہی دے چھڑیا، اللہ نے تیری جنت اندر تیریاں کھجوراں دے اتنے باغ تیرے نال الاٹ کر چھڑے نے کہ جنہاں نو کھجوراں نو گننا چاہویں تے گنتی مشکل ہے۔ اونا کھجوراں دے ذائقے بڑے بڑے، بڑیاں مٹھاساں، بڑیاں لپٹاں، میرے نبی اونا دے جڑے پھل سنا کھجور اونا دی تعریف کر رہے نے، ہر صحابی دا دل مچلا رہے ہیں جی کہ اے کاش ابو الدحداح دی جگہ تے اج میں ہوندا تے میرے واسطے اے بشارتاں ملدیاں، لیکن وقت گزریا نہیں، قیامت تک یہ جو لوگاں واسطے وقت جاری اور ساری ہے الحمدللہ اللہ دے فضل نال۔ اس واسطے انہوں نے جناب یہ بات کیتی نا تے بس جدو پیارے محبوب نے انج آکھیا تے حضرت ابو الدحداح بھی خوشی چ روئی پے، گھر نو دوڑ پے تے بیوی نو دروازے تو باہر کھڑے ہو کے جتوں پتا سی آواز اندر چلی جائے گی کمرے تک، آواز دیندے نے ام دحداح تیرے شوہر نے تے کھجوراں دا باغ ویچ چھڑیا، باہر آ جا۔ باہر آئیاں، انہوں نے پتا سی میرا شوہر بڑا بزنس مین ہے، کاروباری بندہ ہے، گھاٹے دا سودا نہیں کردا، تے کہندی ہے سرکار کنے دا ویچے ہے؟ کہن لگے ایک ڈنگی کھجور یتیم نو لے کے دیتی، سارا باغ ہی دے آیا۔ اج دی ہوندی اگر ہسپتال نہ جاندی، قبراں چ نہ جاندی تے ہسپتال تے چلی جاندی نا، قبراں چ نہ جاندی تے ہسپتال ضرور ٹر جاندی، لیکن وہ جوڑیاں ہی عجیب جوڑیاں سن، یہ جنتی جوڑیاں یہو جیاں جگ تے تھوڑیاں۔ کہندی ہے سرکار میرے سرتاج سودا نفع والا کیتا ہی، سودا نفع والا کیتا اللہ تے کہندی اندروں میں جا کے پھر کپڑا لیڑا کوئی چیز پھڑ لیا، کہندے نے نہیں جڑے کپڑیاں چ باہر آ گئی بس ایویں نکل جانا ہے، سارا کچھ ہی دے آئے ہیں جنت دے کھجوراں دے بدلے۔
अल्लाह अल्लाह अकबर। अल्लाह सोनिया इंज दे भी सौदे करने वाले लोग मौजूद ने अल्हम्दुलिल्लाह सुबहान अल्लाह। ए मौलाना मुहम्मद अब्दुल्ला सूफी अब्दुल्ला जेड़े सन्ना मामू कांजन वाले रहमतुल्लाह अलैह शाह इस्माइल शहीद रहमतुल्लाह अलैह दे साथियां चों ते एक दिन घोड़े ते जा रहे ने ते एक बाबा वेख्या हल वांदा फिरदा ते कहंदे जांदे ने मम बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहू बैतन फिल जन्ना। जेड़ा अल्लाह दा घर बनावे अल्लाह दा जन्नत च घर बना दिंदा है। बाबे ने अपने बैल रोके अपने बलद बैल दांत कोई कहंदे ने वो रोक के ते अगों दी जाके ना घोड़े दी लगाम नूं फड़ के कहंदे ने मौलवी अब्दुल्ला ऐ वेख इंज डब खोली ना ते उहदे च गुथली च 80 रुपया होवे। उस वेले 5-7 रुपया की मझ गां आ जाती सी 5-7 रुपए हुण जिहड़ी 5-7 लाख की आती है उदों का रुपया तो अज का 1 लाख देखो कित्थे गल गई है। अल्लाह अकबर। तो जनाब वो कहते ने 80 रुपया सारी जिंदगी की मेरी कमाई है तो मैं तुहानूं सारे दे सारे दे देना तो जे रब कोलों जन्नत लैके देवें तो कहते ने गल हो गई वादा कर लिया जन्नत लैके देंगा। बाबे ने 80 रुपया देता मौलवी साहब नूं उन्होंने अल्लाह के घर ते लाता लग गए पैसे। तो बाद हज कर गए ना सूफी अब्दुल्ला तो तवाफे अफाजा करन तो बाद बंदा थक जाता है ना। मैं अगे गल की माड़ा जा इशारा उत्थे काबे दे इस तरह दीवार नाल ना टेक ला के बह गए तो गुलाब फड़ लिया फड़ के कहते अल्लाह जन्नत मेरी तो नहीं वो तो मैनू बाबा याद आता पे जिहदे नाल मैं वादा कर लिया कि जन्नत लैके देंगा अल्लाह जन्नत मैं कित्थों देनी उन्होंने तेरे नबी दी हदीस ते एडा एतमाद और यकीन किया है कि तू जन्नत उन्होंने दे ही देनी अल्लाह। पर मैनू सुकून तां होएगा वो बाबा जिहड़ा 80 रुपया देने वाला उन्होंने जन्नत विच वड़दा विखावे ते इंज करद्या उत्थे थकिया बंदा बड़ा हुंदा हाजियां नूं पता है तवाफे अफाजा तो तवाफे ज़ियारा तो बाद थक बड़ा बंदा जाता है किड्डा मर्जी भलवान होवे। तो बाबे जी होरां नूं नींद आ गई तो ख्वाब की वेखते ने बड़ा ही वड्डा अल्लाह ने गोल्डन दरवाजा विखाया वो बाबा उहदे चों लंघदा आया विखाया। जदों अख खुली तो अलहमदुलिल्लाह कहंदे ने शुकराने दे नफल अदा किए आंसूआं नाल रोंदे रहे अल्लाह सोने मेरा जीना आसान हो गया हुण मैं इत्थों सौखा जा सकना कि उस बंदे नाल वादा इंशाअल्लाह तू निभाण दी तौफीक देंगा उस बंदे नूं जन्नत दे देंगा। जी जी मेरे प्यारे भाईओ इंज इंज अल्लाह ताला अपने बंदियां नूं नवाजदा है फिर देंदियां नूं देंदा है। ये बात मैं अपनी बात च करांगा किसी वेले होर मौके ते सिर्फ मैं टच दे देवां तरगीब दी खातर। कारी मोहम्मद याकूब फैसलाबादी के 10 रुपए 1 करोड़ कैसे बना। बस उस्तादा दी मस्जिद पैदल जुमा पढ़ान गया सा जुमा पढ़न गया सा पैदल 17-18 किलोमीटर बनता है कोई कहते ने 14-15 बनता है कोई कहते ने 16-17-18 बनता है। पैदल गया मेरे को 10 रुपए सन मैं आखा वापसी मैं आवांगा मेरा 1 रुपया लगेगा जामिया सल्फिया पहुँचने तक फैसलाबाद तो बस मैं धुप का वेला होना वापसी तांगे ते आ जाऊँगा सवेरे पैदल चला जाना। पैदल मैं गया तो उत्थे कारी साहब होरां दी मस्जिद बनती सी तो कारी साहब ने हदीस बयान की वो बंदे तू गुगी दे आलने जिन्नी मसीत बना तू अपनी ताकत के मुताबिक खर्च कर अल्लाह कहता मैं तेनों अपनी ताकत के मुताबिक सवाब अता फरमावांगा। बस इन्नी गल की ना कारी साहब कहते सवाब अता फरमावांगा अगों लंबा लंबा करते थे ना कारी साहब। अच्छा तो वो मेरे दिल में खिच जी पई मैनू भुल ही गया मैं वापसी धुप फिर पैदल जाना पेगा मैं 10 रुपए कट के झोली च पाते लै आ 10 साल पहले हैं जी अल हरमैन इस्लामिक सेंटर की जगह ली अपने मदरसे की दूसरा मदरसा एक मदरसा मेरा बनया पाया जामिया इस्लामिया तो उत्थे मैं अलहमदुलिल्लाह रिया की बात नहीं दिखावे की नहीं तरगीब की गल करना उत्थे मैं अपने अमजद साहब जानते ने मेरे भांजे ने ए मेरे भांजे का बेटा है हमजा अच्छे तरीके नाल जानते हैं फरूक टाउन वाले 5.5 मरले के 2 मकान बेचे 35 लाख के विके टोकन बयाना दिता गड्डी बेच के 11 लाख की गड्डी ठीक है ये 46 लाख हो गया तो 3 मैं 10 मरले के प्लाट बेच के 1 करोड़ रुपया उस जगह की खरीद में दिता मैं 1 करोड़ 20 लाख की जगह सी तो फिर उस तो बाद कई साल गुजर गए साडा वो टाउन डिवेलपरां नाल झगड़ा चूड़ा हो गया केस चल पे बाद असी रजिस्ट्री जो सुलह हुई रजिस्ट्री कराने ते आए 16 लाख रुपया लग्या रजिस्ट्री ते ਉਹਦੇ 16 रुपये भी रूए जमीन ते बैठण वाले जीण वाले रहन वाले इंसान का किसी का 1 रुपया भी शामिल नहीं वो 16 लाख भी मैं लाया अलहमदुलिल्लाह। यानी अल्लाह देंदियां नूं देंदा अल्लाह किसी चीज़ की कमी नहीं छड्डदा। तो इस वास्ते सारे दोस्त दिल खोल के तावन करो
اور دل لا کے تعاون کرو, ٹھیک ہے نا جی بھائی. ہاں جی, پہلا بندہ ایتھے آ تھوڑیاں پہلے ٹیلاں لانیاں نے, قاری صاحب کی کرنا ہے؟ سیلنگ کرنی. اچھا, یہ سیلنگ دا کنا خرچہ ہے؟ اندازہ تے لایا ہوئے گا نا. ماشاءاللہ ماشاءاللہ, اللہ تو انہوں اس 500 دے بدلے 50,000 دے گا. اے بھی 500 آ گیا, انہوں نے 500 دے بدلے 50,000 ملے گا. 1,000 دے بدلے 1 لاکھ. 1,000 ماشاءاللہ ماشاءاللہ. حافظ محمد یوسف ضروری دے پائی دا تہاڈا بھی 1000 آ گیا ماشاءاللہ. 1,000 دے بدلے 1 لاکھ ملے گا انشاءاللہ. اللہ دے کتنا خرچہ ہے؟ قاری نصیر صاحب دا بھی آ گیا ماشاءاللہ ماشاءاللہ. اللہ جزا تھا. اتھے جناب دل کھول کے تعاون کرنا ہے, سمجھ آئی نا بات ہے جی. ماشاءاللہ اتھے پیسے لگن گے تواڈے, روپیہ خرچ ہوگا ماشاءاللہ. اے ویکھو 1000 روپے ایک اور آ گیا ماشاءاللہ. اے بھی آ گیا جو دوست کو ماشاءاللہ. اللہ تواڈا 1 روپیہ لگیا, قبول و منظور فرمائے. محترم کام شروع ہو جانا ہے انشاءاللہ. اللہ دی مہربانی. اے بزرگ بھی ماشاءاللہ, اللہ تعالیٰ تانوں بھی اپنی رحمت نال لو جی ماشاءاللہ. تانوں بھی انشاءاللہ 1.5 لاکھ روپیہ 1,500 دے بدلے ملے گا. اللہ تعالیٰ دے گا. دنیا تے جنت اللہ نے دے ہی دتی, بن گئی تہاڈی انشاءاللہ. بڑیاں بہاراں لگنگیاں. میریاں ماواں بہناں بھی تعاون کریا کرن, تسی بھی کریا کرو. اتھے جو ہی کام شروع ہوندا ہے نا, کوئی ماشاءاللہ تہاڈا بھی 1000 آ گیا. ہاں جی, جو ہی کام شروع ہوندا ہے تے بس اتھے تسی آکھو جی ٹائل اننے ڈبے میرے تو لے لو. کیوں جی اننے ڈبے میرے تو لے لو. کوئی کہے اننے ڈبے میں دے دینا کہ اور زندہ آباد ماشاءاللہ. اللہ تینوں انشاءاللہ 5 بوریاں سیمنٹ دے بدلے یہ تقریباً بڑھنا ہے 7,500 7-8,000. 7-8,000 دے بدلے اللہ تینوں 8 لاکھ دینا ہے دنیا تے جنت تے اللہ نے تیرے محل بنا دیتے ماشاءاللہ ماشاءاللہ. اور کوئی بندہ ہے؟ ہاں جی فیصل صاحب ماشاءاللہ. اور کوئی بندہ ہے گا جی 5 بوریاں دینا والا, 2-4 بوریاں 7 بوریاں 10 بوریاں والا. جنیاں بوریاں دنیا نے انگلیاں کھڑیاں کر کے دے دو, دس دو. چلو ماڑا جا کام شروع ہوئے, ایک باری تکا لگ جائے نا, سٹارٹ ہو جائے کام, اگوں پھر بندے رلتے رہن گے انشاءاللہ الرحمن. لو جی ہور کیڑا بندہ ہے جڑا 5 بوریاں اس مسجد دے کام واسطے قیامت تک تے سجدے ہونے نے سوا. 2 بوریاں حمزہ دیاں ہو گیا ماشاءاللہ ماشاءاللہ. میرے نواسے دیاں 2 بوریاں ہو گیا. اور بھائی 1 بوری دینی 5 بوریاں تواڈیاں. جزاک اللہ جزاک. ہاں جی کر سا ماشاءاللہ. اچھا 5 بوریاں تواڈیاں ہو گیا جزاک اللہ. اللہ خوش رکھے. ویکھو اگے بھی تسی پیسے دے گئے ہو, نقد بھی. بوریاں بھی 5 ہو گئیاں تواڈیاں. اور کوئی بندہ پاویں 1 بوری والا ہوئے, پاویں 2 والا, پاویں 4 5 10 والا, جنیاں دل کرے ایتھے بوریاں کھال دیو. اللہ دے فضل نال تے کام انشاءاللہ چل پے گا, ریڑے پے جائے گا. تواڈی بھی 1 بوری جزاک اللہ. دیکھو 1 لاکھ 1.5 لاکھ تانوں بھی دے مل جانا انشاءاللہ اللہ دے فضل نال. لو ماشاءاللہ ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزا. اللہ راضی ہو جائے محترم, اللہ راضی ہو جائے. یہ دیکھو نا اللہ تعالیٰ دے نظام نے. اللہ کدی بھی جڑا اللہ دے رستے خرچ کرنے والا کدی تھوڑیا نہیں, انہوں اللہ بڑیاں دیندا ہے عزتاں ماشاءاللہ. اللہ راضی ہو جائے. اللہ یہ بس جلے کام شروع ہوتا ہے نا, نال سارے رل جائے جے. سارے قاری صاحب دا نمبر لے لو, اپنا نمبر دے جو تے پھر مسجد بات گل ختم کہ ماشاءاللہ. لو جی میں سارے کہہ رہا ہوں سارے. ہاں جی چلو جی ہاں ماشاءاللہ پتہ ہے بس ٹھیک ہے. ہاں سمجھ آئی بس پیشہ نہیں. سیلنگ ساری ہو گئی. سارے چوری سیف اللہ صاحب نے وہ ساری سیلنگ کرا دیں گے, اگلا انتظام کریں. زندہ باد زندہ باد. چوری سیف اللہ صاحب وہ میرے سونے اللہ تعالیٰ تہاڈا جنت گھر بنا دیتا ہے. جنی سیلنگ دے اتے جننے پیسے لگن گے چودھری سیف اللہ صاحب کہندے نے میں کلا ہی کرا دیا. زندہ باد زندہ باد. اللہ انہاں دی والدہ مرحومہ نو جنت الفردوس چالا مقام عطا فرمائے. اور اللہ مولانا محمد حسین مدنی اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت نال انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اے 30 نومبر بروز اتوار جی شادی نماز تو بعد اے پیغام مصطفیٰ کانفرنس ہو رہی ہے جی. اے جناب جامع مسجد شہداء اہل حدیث دے اندر گلشن ٹبا محمد نگر, ٹھیک ہے نا جی. اتنے انشاءاللہ کانفرنس ہو رہی ہے, پیغام مصطفیٰ کانفرنس سے پروگرام ہو رہا ہے. وہ انشاءاللہ تفصیلی بیان ہوئے گا. آج تے جاندیاں
انہوں نے پکڑ لیا سی 7:30 بجے لیٹ تو لیٹ اتوں نکل جانا سی بلکہ 7 بجے دا پہلے رولا پائی رکھا ہے ہن تے 7:45 ہو گئے ہاں جی اللہ اکبر اللہ تے اس واسطے لیٹ ہو گئے اسی علی پور چٹھے جانا ہے پروگرام دتا اسی نال لگدے ہیں انہوں نے اسی دے دیتا تھوڑا جہا پروگرام تے انشاءاللہ 30 تاریخ نو شادی نماز تو بعد اتنے انشاءاللہ بیان ہوئے گا اللہ شیخ صاحب شروع